السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں دے پہ وے شاہد ویلوگ 622 سارے چینل کو سبسکرائب کرے سو اور اساں ہن سن دے پیوں ڈاڈا جی کنے نظم اور نظم سن ویسن توجہ نال سن سو وہ یار آکھے نسوار کھلاڑے بنو دے جا وہ چوکھے ہوئے آدھ مان ہوئے نہ وہ مان ہوئے وہ نہ ہوئے تو ٹرک نسوار دا ہوئے اچھا ٹرک نسوار دا ٹرک نسوار دا پھر ساری رات روندا رہ گئے رونجا چولا پوس کے وہ یار آکھے ہوئے ٹرک نسوار دا ہوئے اچھا میں کراں دا کیویں کراں پھر جا کے نسوار بنوں دی سپیشل کیتی ہم کار بنوں دی میرا ڈھول کھندے نسوار بنوں دی میں ڈھول کو آکھیم بھاویں اروار ہوئے بھاویں پار ہوئے بھاویں نقد ہوئے بھاویں ادھار ہوئے میری جیب دے وچ نسوار ہوئے ٹھیک ہے تھوڑا اٹھے کنوں تے سلوار ہوئے بھاویں کھندا آمد اچار ہوئے ٹھیک ہے بھاویں چلیندہ رتی کار ہوئے میری جیب دے وچ نسوار ہوئے میں ڈھول کو آکھیم ٹرک لڑتے آویں چنگی ضلع ٹیکس کٹاویں تے لاچاں وچ ضرور سٹاویں واہ واہ نسوار ہوئے خوشبودار بنوں دی میرا ڈھول کھدے نسوار بنوں دی ٹھیک ہے کھیس سرانا تڈی وچم کھٹ چھوٹی کھٹ وڈی وچم ٹھیک ہے گھر دی ساری مڈی وچم جھاملا اکھلی مٹی وچم اسٹرا کینچی وٹی وچم مہندی تلوی کٹی وچم واہ رقم نہ تھے تیار بنوں دی میرے ڈھول کھدے نسوار بنو دی چولا چادر تے سلوار ویچم جُتی تے ڈو بزار ویچم اچھا بکری بھیڑ تے لیلا ویچم لیل پوری ایک چھیلا ویچم واہ بھنڈی توری کریلے ویچم وسرن دے آٹھدا کھیلے ویچم مرچیں دے پانچھی ٹھیلے ویچم اچھا 3000 سل پکی ویچم 2000 سل کچی ویچم نلکے تی میں ہتھی ویچم اچھا تے ایک گوں نسل دی اچھی ویچم تو کھلتی میں سچی ویچم اچھا بیکو پٹا ویچم تے ویچم اپنا ٹیو روکے میری ماں تے روکے میرا پیو او کیا جانے بہار بنوں دی اچھا یارے دا کٹھ کیتم پیو ماں دگو ہٹھ کیتم رقم پوری 1,09,60 کیتم اچھا رقم تھئی تیار بنوں دی تے میری تیار ہی اندے اتوار بنوں دی اچھا تے باج میں اظہر کن تے ہوساں تو واپس دا کرایہ پین تے ہوساں تیرے سے ٹرک نسوار دا گھن تے اچھا واہ واہ اعتبار ویسے گھن اتوار گنن ویسی دوستو اے سارے ڈاڈا جی ہن نظم سنائے نے بنو دی نسوار سارے چینل کو سبسکرائب کرے سو لائک کرے سو اور آل نوٹیفیکیشن آن رکھ سو تاکہ روزانہ دی ساری جیری ویڈیو ہے آپ تک روزانہ پہنچے۔ السلام علیکم۔